ہے وے۔ ایہہ پہلے لوک پگاں بنھدے، پگاں وٹاندے، پگاں دیاں لجاں رکھدے، جدوں ناں معاملہ مکنا، پگ لاہنی، کسے نوں دینی۔ ایہہ بجھ تے گئی اے۔ ایہدے بارے کی تسیں کوئی کہنا چاہو تے بابا جی محمد صادق چیمہ، جناب محترم بابا جی اقبال۔ اساں تے اینی گل کوئی نہیں اگے سنی۔ اونج اک واری محمد وارث نے پگ بنھی سی، پاؤں سڈے جدن بنھی سی۔ ٹھیک ہے۔ اوہ ویلے سردار مہر نے آکھیا سی، ایہنوں بنھنے تے چج نال بنھ لئیں، ایہدا ناں ہے عزت۔ جیہڑی پگ ہے نا، ایہہ عزت ہے بندے دی۔ واہ۔ تے جے پیراں چ رولنی ہے تے فیر ہنے ای لاہ کے پراں سٹ سٹ۔ واہ، واہ جی واہ۔ معمولی شے نہیں۔ کرنے آں، پر دانا بندیاں کیتی ہے۔ ایہہ عزت ہے۔ دانا بندیاں دی گل۔ بالکل۔ تے تسیں وی آپو اپنا قیافہ لا لو، میں نہیں، تسیں ماشاءاللہ گل ای بہت سوہنی کردے ہو، بڑی اچھی کردے ہو۔ ایہہ وی تے سیانے آہندے ہوندے سن نا، بھئی بوہے اگے بیری نہ لایو۔ اس واسطے کہ پگ دی عزت، اوتھے پگ لہہ جائے تے عزت لہہ جاندی۔ عزت لہہ جائے۔ ایہدی گل، پگ لہہ جائے تے عزت لہہ، سنی اگے گل ہوندی ہے۔ سیانیاں گلاں قیاسیاں نیں۔ پگ دی ایہہ شے، اساں انج پگ ایہہ چیز ہے۔ ہاں۔ پگ وٹانی یا کہ مطلب اساں سنیا ہے کہ جتھے کوئی معاملہ نہیں سی مکدا ہوندا، مطلب اوتھے لاہ کے لوک پگ آہندے سن بھئی ایہہ عزت میری۔ ہاں۔ مطلب تیرے کول، فیر اگلے لوک پگاں دی لج وی رکھدے۔ لج رکھ کے۔ اس دور دے وچ یعنی کہ اساں جیویں ماموں جی نایاب چیز ہوئی جاندی ہے۔ نایاب ہوئی جاندی۔ یعنی کہ لوک ایہنوں پگ بنھن نوں، سر تے کپڑا رکھن نوں، مونڈھے تے کپڑا رکھن نوں اپنی توہین، عار سمجھدے نیں۔ ہن عار سمجھدے نیں تے اودوں عزت سمجھدے نیں۔ عزت سمجھدے۔ عزت اینی کہ جیہڑے بندیاں پگ وٹائی ہے، جیہدا ناں وٹان آیا، جی۔ اوہناں وٹائی ہے نا، مسرور وٹائی ہے میرے نال۔ تے فیر آہ گھر والے سارے چارہ کر چھڈیا سی تے اوہناں نے آکھیا، نہیں، اوہدے نال پگ وٹائی، اوہدی ای گل کر۔ واہ واہ۔ پگ تے ایہہ شے وی ہوئی ہے۔ اساں ویکھیاں نیں وٹائی۔ کئی پگ بھائی بنے نیں۔ آہ، بھائی بنے نیں۔ اوہ ای فیر پکے رہے نیں جے دوویں اک ایہہ پگ وٹان دا جیہڑا اصل مطلب ہے کہ ایہدا صحیح ترجمہ ہے نا۔ جی، جی۔ اوہ ایہہ ہے کہ میری عزت تیرے ہتھ تے تیری عزت میرے ہتھ۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ ایہہ وٹائی جے جائے۔ ٹھیک ہے، وٹان دا مطلب ایہہ ہوندا۔ جی، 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 جی۔ تے جدوں میں تہانوں مطلب کہ اپنی پگ دینی ہے، جی۔ تے تساں اوہدی حفاظت کرنی، یعنی میری عزت دی حفاظت کرنی۔ بالکل، بالکل، بالکل۔ تے میں تہاڈی دی کرنی ہے۔ وٹان دا مطلب ہے۔ پگ وٹان دا مطلب۔ مطلب ہے۔ مطلب لج رکھنا۔ لج رکھ۔ اوہ اس طرح اک شعر ہے کہ پگ قیمتی ہوندی ہے سر نالوں، مل راٹھاں وانگ جے لاہیے۔ واہ۔ پگ قیمتی ہوندی ہے سر نالوں، مل راٹھاں وانگ جے لاہیے، چنگے سوچیے اوہدیاں نسلاں دے، پگ جیہدے نال وٹائیے۔ لوے پگ تے سر دا کی فائدہ، ایہہ سر پگ توں نہ صرفائیے، سر دتیاں بچدی پگ ہووے، پگ گمن ضرور بچائیے۔ ماشاءاللہ۔ واہ۔ سر دتیاں بچدی پگ ہووے، پگ گمن ضرور بچائیے۔ گل ٹھیک۔ واہ۔ گل نہیں۔